نبی علیہ السلام نے او ساری گل ساری تھی سبحان اللہ سبحان جنتا ویرو دعوتن کی چیز دا منتظر ہوندے او کی چیز دا منتظر ہوندے جڑا کچھ آپا ہن کریں دے بیٹھے ہیں سبحان اللہ ترائے جھڑے ترائے جھڑے تک سوگ منے نہ ستھر وچھی پے راندی ہے چودھری صاحب بھی آندے پے ملک صاحب بھی آندے پے خان صاحب بھی آندے پے ہاڑے پاڑے ہاڑے پاڑے والے ہمسائے دوست احباب سارے آندے پے سیں ایک دفعہ سورۃ الفاتحہ ترائے دفعہ سورۃ الاخلاص شریف چ پڑھو کیت واسطے اے پڑھ دے دعا منگ دے جڑا رشتہ دار فوت تھی گئے اللہ اون دی روح کو اسال ثواب پہنچا دے اللہ تعالی کو بخش دے نبی علیہ السلام نے فرمایا یم تادلو دعوتن او خودے کھاون والا مومن میت او کیندا منتظر ہن ہی دعا دا منتظر ہوندے سبحان اللہ سبحان اللہ او تلحمہم من ابن او دعا بھانو دا پیو منگے من ابن او ام یاون دی ماں منگے او اخن یاون دا بھرا منگے او صدیق یاون دا کوئی یار دوست منگے انہ چار بندیاں دے لفظ حدیث پاک وچ سبحان اللہ چار بندیاں دے نام دے لفظ حدیث پاک وچ من ابن او ام او اخن او صدیق یا پیو دعا منگے یا ماں دعا منگے یا بھرا دعا منگے یا صدیق یا دوست دعا منگے اچھا والا گھن نبی علیہ السلام نے کیا ارشاد فرمایا فاذا لاحقته كانت احب الیہ من الدنیا وما فیها فرمایا جڑا لو کوئی دعا دے ہاتھ چے نا ہن جڑا ٹر ویندے جڑا ٹر گئے او دنیا دے وچ چھوڑیا دا ڈھیر کو جے پیو مائی چھوڑ گئے بھیڑی بھرائی چھوڑ گئے رشتہ دار ہمسائے آڑے پاڑے والے سارا کو چھوڑ گئے مربے جائیداد کوٹھیاں منگلے سارا کو چھوڑ گئے نبی علیہ السلام نے فرمایا فاذا لاحقته كانت احب الیہ من الدنیا وما فیها ہن جڑا قبر وچ بندہ پجیا پے نا او کو ہن ایک کوٹھے بنگلے اے گاڑیاں اے جائیداد اے پیاریاں کہنی پیو ماں پیارے کہنی پھیڑی بھرا پیارے کہنی او کو پوری کائنات دے وچ سب کو زیادہ عزیز ہے دا یہ دعا عزیز ہے سبحان اللہ سبحان اللہ جڑی دعا پیچھے ہاتھ چا دے اپ منگ دے دیکھو چھوڑ دا سب کچھ گئے فائدہ لاحقته كانت احب الیہ من الدنیا وما فیها فرمایا پوری کائنات ایک پلڑے چ رکھ دتی ونجے اور کوئی اودے واسطے دعا دے ہاتھ چند نا اے ایک پلڑے رکھ دتا ونجے اے دعا دے ہاتھ چاون کو زیادہ محبوب ہے او کو زیادہ پسند ہے کوئی کوئی میرے واسطے دعا دے ہاتھ چاتے بیٹھے کوئی میرے واسطے دعا دے ہاتھ چاتے بیٹھے پھر دعا دے ہاتھ چاون رائے گا نہیں ویندا اللہ تعالی جل شانہ دے سونے محبوب علیہ السلام نے سب کو اے رحمت دی وئی اے حکم فرمائے کوئی مر ونجے تو اسے دعا ہی منگیا کرو اے رائے گا نہیں ویندا